السلام علیکم دوستو۔ اک بادشاہ اپنے محل دی کھڑکی دے وچ کھلو کے ویکھ رہیا ہے کہ اک کسان گزر رہیا ہے تے کسان دے کول بڑے پیارے سیب نیں۔ بادشاہ نوں اچھے لگے۔ بادشاہ نے وزیر نوں بلایا۔ اوہنے کہیا، یار وزیر، جا کے نا تے کسان دے کولوں نا اک سوہنا جیہا سیب لے کے آ۔ وزیر گیا، اوہنے جا کے معاون نوں بلایا۔ معاون جیہڑے ہوندے نیں بادشاہ دے محلاں دے وچ، معاون نوں بلایا۔ وزیر نے کہیا معاون نوں کہ جا کے نا کسان کولوں پنج صاف صاف سیب لے کے آ۔ بادشاہ نوں سیب بڑے پسند نیں۔ معاون گیا سیکیورٹی انچارج کول۔ سیکیورٹی انچارج نوں جا کے کہندا کہ یار، باہر اک کسان جا رہیا، اوہدے کولوں اک ٹوکری سیباں دی لے کے آ۔ سیکیورٹی انچارج گیا سنگتری کول تے سنگتری نوں جا کے سیکیورٹی انچارج نے کہیا کہ یار، ایتھے باہر اک نا کسان گزردا پیا، اوہدے کول سیب نیں، اوہدے کول اک بوری سیباں دی لے کے آ۔ تے سنگتری گیا باہر، اوہنے جا کے روکیا کسان نوں تے اوہنے آکھیا بھئی یار، توں ایتھوں گزر رہیا سیں، تیرے گدھے نے شور کیتا ہے تے بادشاہ سلامت ستے سی، آرام کر رہے سی، اوہناں دے آرام چ خلل پیا ہے تے تینوں سزا ہوئے گی، تیرے تے مقدمہ چلے گا، تیرے سیب تے گدھا ضبط کیتا جائے گا۔ کسان ڈر گیا، پریشان ہو گیا، معافی منگن لگ گیا کہ یار، مینوں معاف کر دیو۔ سنگتری کہندا، اگر معافی منگنی ہے نا تے فیر معافی نامہ لکھ کے دے تے سیب تیرے ضبط ہون گے۔ کہندا، جی ٹھیک ہے۔ اوہنے معافی نامہ لکھ کے دتا، سیب دتے، جان چھڑائی، چلا گیا۔ سنگتری آیا، اوہنے سیکیورٹی انچارج نوں اک بوری سیباں دی بھر کے دتی، باقی آپ رکھ لئے۔ سیکیورٹی انچارج معاون کول گیا، اک ٹوکری اوہنے سیباں دی بھر کے اوہنوں دتی، باقی اپنے کول رکھ لئے۔ معاون وزیر کول گیا، اوہنے پنج سیب صحیح صحیح وچوں سوہنے سوہنے چک کے اوہنوں دتے، باقی اپنے کول رکھ لئے۔ وزیر بادشاہ کول گیا تے اوہنے آکھیا، جی بادشاہ سلامت، ایہہ اک سیب ہے تے تسیں کہیا سی تے آ گیا سیب۔ اسیں اپنی جیہڑی رعایا ہے، اپنا جیہڑا ملک ہے، اپنے ملک دے کسان بڑے خوشحال نیں تے ایہہ ویکھو، اک سیب میں لے کے آیا، کسان بڑا خوش جا رہیا سی۔ بادشاہ نوں سیب مل گیا۔ گل کرن دا مطلب ایہہ کہ اک بادشاہ دے لفظ، اک لفظ جیہڑا منہ دے وچوں نکلیا ہے، اوہدے اک لفظ نے پوری اک کرپشن دی چین چلا دتی تھلے تیکر۔ اسے طرح جیہڑا حکمران ہوندا ہے، جیہڑا اقتدار دے وچ ہوندا ہے، اوہدا اک لفظ ہوندا ہے تے کرپشن دیاں کئی، کرپشن دے راہ کھل جاندے نیں۔ کوئی وی حکمران ہے، کوئی وی بندہ اقتدار دے وچ ہے یا کوئی وی، ایہہ صرف بادشاہاں واسطے یا حکمراناں واسطے نہیں۔ کوئی بندہ کسے وی چیز دا نگران ہے، کوئی انچارج ہے، کسے بندے دے تھلے کوئی چار بندے نیں تے اوہ بندہ کسے عہدے تے بیٹھا ہے، اوہنوں چاہیدا ہے کہ ایہہ سوچے کہ یار، اک لفظ اگر میں کڈھنا ہے منہ چوں تے میری پوری ہو جانی ہے تے تھلے جیہڑی کرپشن دی لائن ہے، اک چین چلنا ہے، اوہدا معاملہ وی ویکھنا چاہیدا بندے نوں۔ تے تسیں ویکھیا ہوئے گا کہ اکثر بادشاہ یا کوئی وڈے حکمران کسے رستے توں گزردے نیں اگر، تے کسے روڈ توں گزردے نیں، کسے بازار چوں گزردے نیں، اوہناں دے منہ چوں کوئی لفظ نکل جاندا ہے یا نہیں وی نکلدا تے چمچہ گیریاں شروع ہو جاندیاں نیں۔ اوہدی وجہ توں بڑے بندے متاثر ہوندے نیں، بازار والے، مزدور، ریڑھیاں والے، دکاناں والے بڑے متاثر ہوندے نیں۔ لہٰذا ایہناں چیزاں نوں سانوں ویکھنا چاہیدا ہے کہ ساڈے تھلے عملہ کیہو جیہا ہے۔